اے دیکھو ایک اللہ والی جے، اللہ والی سبحان اللہ، رب نے بیٹا عطا فرمایا، بیٹا بھی عام بیٹا نہیں جے، امام المحدثین نے امام بخاری رحمت اللہ علیہ سبحان اللہ رب نے بیٹا عطا فرمایا ہے تے سبحان اللہ، اللہ دیاں مردیاں اللہ دیاں شاناں نے، میرے رب دیاں قدرتاں نے، اللہ اکبر، رب نے بیٹا دیتا ہے تے جناب اکھاں اللہ نے واپس لے لیاں نے، بیٹا نبی نہ ہو گیا ہے، ماں کرما والی، ماں تہجد گزار، میں دسنا جڑی گل چاہنا، ماں تہجد گزار ہے، باپ بھی تہجد گزار ہے، اور میاں تیرا اثر تیری اولاد دے اوپر پے گا، تیرا عمل دا اثر تیری اولاد اندر ضرور ہوئے گا، اگر تو گناہ کرنے پیا، اگر تو بدکاریاں کرنے پیا، اگر تو چوریاں کرنے پیا، او دا اثر تیری اولاد تے پیا پیندا ہے، اگر تو نماز پڑھے گا او دا اثر بھی تیری اولاد چ پے گا، اے کرما والی امام بخاری دی والدہ رات نو اٹھیے تے 2 رکعتاں نماز ادا کیتیاں نے تے نال آندیے 2 رکعتاں نماز ادا کر کے نا تے سجدے چ پہ جاندی ہے، اللہ دے سامنے رونا شروع کر دیندی ہے، آندی ہے ربا دعا ویکھیا جے، ذرا دعا ویکھیا جے، یارا تو آنا رب مشکلیں حل نہیں کردا، اور بھائی جان تسی آندے ہو اللہ مشکلاں آسان نہیں کردا، ماں کرما والی آندی ہے ربا پتر دی تائی تے اکھاں واپس لے لیاں گی، اللہ سونے بیٹا دی تائی تے او دیاں اکھاں واپس لے لیاں نے، اللہ اکبر، اللہ سونے میں تیری بندی گناہگار جی بندی، میں دعا کرنی اللہ تو میرے بیٹے تے رحم فرما، میرے بیٹے نو شفا یا فرما، ویکھے آج رب نے کیویں رحم فرمایا ہے، ماں دعاواں کردی سو گئی ہے، بستر تے لیٹ گئی ہے، خواب اندر بابا جی ابراہیم علیہ السلام ملے نے، جد الانبیاء ملے نے، انبیاء اکرام دے دادا محترم انہاں دا لقب جناب خلیل الرحمن علیہ السلام او ملے نے، آندے نے نی بی بی ہن رویا نہ کر، پریشان نہ ہو، آندی ہے میں کیوں نہ پریشان ہوا، میرے رب نے مینوں بیٹا دیتا ہے تے معذور دیتا ہے، او دی آنکھیاں ہی کوئی نہیں ہے، اللہ دے نبی ابراہیم فرماندے نے نی اللہ دی بندیے تینوں پتہ نہیں شاید رات دے جرے تو 2 نفل، رات دے 2 سجدے، رات دیاں 2 رکعتاں جیریاں ادا کیتیاں نی، اللہ نے دی برکت دی وجہ نال تیرے بیٹے نو شفاواں عطا کر دیتیاں نے، سبحان اللہ، صبح ہوئی ہے ماں نے اٹھایا ہے، ماں نے اٹھایا ہے، جناب امام بخاری ادھر میرے وال ویکھیا جے، اپنی آنکھاں دے پھیر دینے، اے وی نبی پاک دی سنت دے، اے کنے سکھایا ہے، والدین نے سکھایا ہے، اور جس ماں پیوں نے آپ ہی رات دے 2 بجے سونا ہے تے صبح 10 بجے اٹھنا ہے، انہیں بچیاں دی تربیت کی کرنی ہے، نبی پاک دی عادت ہویا کر دی، نبی پاک جدوں اٹھ دینا اپنے چہرے تے ہاتھ پھیر دے، نال اکھاں تے ہاتھ پھیر دے، نال میرے آقا دعاواں پڑھیا کر دے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور، اے امام بخاری رحمت اللہ علیہ نے ہاتھ پھیرے نے، دعا منگیے تے آندے نے امی مبارک ہوئے اللہ نے مینوں شفاواں عطا کر دیتیاں نے، ایسا رب نے رحم کیتا ہے، ایسا رب نے رحمتاں دے خزانے کھولے نے کہ امام بخاری فرماندے نے، بخاری لکھی ہے میں
حدیث کی خدمت کیجیے تے ساری عمر مینوں چراغ جلان دی ضرورت ہی نہیں پئی. آندے نے حدیث دی عبارت لکھنا وا چند دی روشنی تے بہ کے. آندے نے کسے نے پوچھا امام صاحب بخاری کتھے لکھی جے؟ آندے نے جنت دے ٹکرے اندر بہ کے اور روزہ تم من ریاض الجنہ. میں دعا کرنا اللہ سانو بھی دکھا دے, اللہ سانو اتھے نفل ادا کرن دی توفیق عطا فرمائے. آندے نے ساری عمر اے جے نبی پاک دی دعا دا اثر. نبی پاک نے فرمایا اللہ اس جوڑے تے رحم فرما, اللہ اس جوڑے تے انہاں گھر والیاں تے رحم فرما جڑے رات نو اٹھ کے 2 رکعتاں نماز ادا کر دینے. او ویرا زندگی دا سکونی تہجد نماز اندر نفل نماز اندر ایویں جناب پریشان پھر دے ہو, لامبے چامبے پھر دے ہو. کسی نے دھاگا بنیا, کسی نے کرا پایا, کسی نے چلا پایا, کسی نے کچھ کیتا, کسی نے فلاں سرکار پھڑی ہے, کسی نے فلاں سرکار پھڑی ہے. آیازونے تمام پریشانیاں دا حلی, تمام مشکلات دا حلی. جدوں مشکل آ جائے رات نو 2 رکعتاں نماز ادا کرنا تیرا کم میں, تیری مشکلات نو آسان کرنا میرے رحمان دا کم میں.